بسم الله الرحمن الرحيم شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ آپ کے اس مجمع کو گرمانے کے لیے کاموں کی سیائے ہوئے ہمارے معزز مہمان حافظ محمد حذیفہ کو دعوت دیتا ہوں کہ وہ آئیں اور حمدیہ کلام پیش کریں۔ کر غور تو ہتھ دیاں انگلیاں تے، کر غور تو ہتھ دیاں انگلیاں تے، ہر ایک وچ فرق ضرور اے، ایویں فرق ہے ساری دنیا وچ، کوئی جابر کوئی مجبور اے، تے کوئی ترسے تن دیاں کپڑیاں تو، تے کوئی کھا کھا کے مغرور اے۔ ایک گل نو یاد تو رکھ عابد، ہر ایک نے مرنا ضرور اے۔ اللہ کون کرے انکار تیری شان دا، اچیا سبحان اللہ۔ اللہ کون کرے انکار تیری شان دا، کون کرے انکار تیری شان دا، تو ہے مالک کلا کل جہان دا، کون کرے انکار تیری شان دا، کون کرے انکار۔ اللہ کون کل جہان دا، کون کرے انکار۔ اللہ تو اے مخلوق وکری بنائیے، کوئی تیرا باغی تے کوئی سودائیے۔ اللہ تو اے مخلوق وکری بنائیے، کوئی تیرا باغی تے کوئی سودائیے۔ کئی ساری عمر نہ نیتی، کئی ساری عمر نہ نیتی، کئی لبتے پھرن مسیتی، شوق اذان دا، کون کرے انکار تیری شان دا، کون کرے انکار۔ اللہ تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں۔ اچیا سبحان اللہ، ذرا ڈھلے پی گئے، ذرا کوئی بیداری دا ثبوت نہیں آ رہا، ذرا اچیا سبحان اللہ۔ اللہ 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 تیری رحمتاں دا کوئی بھی شمار نہیں، بندہ نہیں ہو تیرا جیڑا شکر گزار نہیں۔ تیری رحمت دے در کھلے، تیری رحمت دے در کھلے، کئی یاد کرن کئی بھلے، فرق ایمان دا، کون کرے انکار تیری شان دا۔ اللہ کون کرے انکار، جڑے لوگ اللہ تیرے در اتے آندے نے، بار بار جولیاں او گھراں نوں او جاندے نے۔ جڑے لوگ اللہ تیرے در اتے آندے نے، بار بار جولیاں او گھراں نوں او جاندے نے۔ تو ڈاڈا ہے لجپال، تو ڈاڈا ہے لجپال، تو رکھنا ہے آپ خیال اپنے مہمان تسی رب دے مہمان ہو نا، اس واسطے اللہ اپنے مہماناں دا آپ خیال کردا ہے۔ اللہ اللہ تو ڈاڈا ہے لجپال، تو رکھنا ہے آپ خیال اپنے مہماناں دا، کون کرے انکار تیری شان دا، کون کرے انکار تیری شان دا۔ اللہ کون کرے
اسی حمزے باری تعالی ہن ذرا نعت سن لو سونا لال حلیمہ دا اچھی آکھو سبحان اللہ ویلو تاڑی نال اچھی پیری بازے تے تاڑی آواز نیچے آ رہی اللہ اللہ سونا لال حلیمہ دا ذرا گھر جو آج کے سجا ہاتھ چکیا آکھو سبحان اللہ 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 سونا لال غم خار یتیمہ دا سونا لال حلیمہ دا پیارا لال حلیمہ دا سونا لال حلیمہ دا مٹھری بولی مشک پسینہ مٹھری بولی مشک پسینہ نبوت والی رب نے سر تے رکھی دستار فلکت رب ستیا آجا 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 ہووے میل کریمہ دا اچھی آکھو سبحان اللہ ہووے میل کریمہ دا پیارا لال دیسے جوڑ دو میمہ دا سونا لال حلیمہ دا پیارا لال حلیمہ دا سونا لال حلیمہ دا ماشاءاللہ شیخ بلال صاحب انہ دی فرمائش ہے کہ کچھ اشعار سنا دے ہو تے ذرا سماعت فرمانا یا اللہ یا اللہ یا غفار یا اللہ میرا رب مجھ سے پوچھے گا نہ کیوں مجھ سے شرم سوالوں کی جڑی ہوگی
बस एक सहारा है। या अल्लाह या गफ्फार या अल्लाह। उन सहाबा दी शान अंदर एक दो इशार सुन लो, उस बाद ज्यादा जावांगा। हबशों आई शान तक ले, हबशों आई शान तक ले, डोलिया नहीं ईमान तक ले, आग पुछते जन्नत ते अंदर तुर कौन ए होर पिया, तुर दाए ओ जमीन दियो ते जन्नत दे शोर पिया, जन्नत दे विच शोर पिया, काल रंग विच जमाल तक आए, काल रंग विच जमाल तक आए, हबश दा इक लाल तक आए, किसन सोना बिलाल तक आए, आग पुछते जन्नत رب دی خاطر نبی دی خاطر، رب دی خاطر نبی دی خاطر، سولیاں تے چڑھ دے رہنے، آہد آہد دی صدا نی چھٹی، کولیاں تے سڑ دے رہنے، سن کے آٹھ قدمہ دی وچ سول صحابتِ رب راضی ایتا بول کے دس دیانے۔ بسم اللہ الرحمن الرحیم، الحمدللہ